السلام علیکم فرینڈز، ویلکم ٹو مائی چینل مسرور ایجوکیشن انسائٹس، پارٹ ٹو آف امپورٹنٹ ایم سی کیوز آن نیشنل اینیمل آف دا کنٹریز فار اپ کمنگ این ٹی ایس پی پی ایس سی ایف پی ایس سی ٹیسٹ. فار مور ویڈیوز پلیز سبسکرائب آور چینل. لیٹ اسٹارٹ دا ویڈیو. کوشچن نمبر ون، دا نیشنل اینیمل آف پاکستان از، مارخور از دا رائٹ آنسر. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف انڈیا از، آنسر از رویل بنگال ٹائیگر. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف سعودی عربیہ از، کیمل از دا رائٹ آنسر. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف کینیا از، دا رائٹ آنسر از لائن. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف اسکاٹ لینڈ از، دا رائٹ آنسر از یونیکارن. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف چلی از، دا رائٹ آنسر از ہیومل. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف چائنا از، آنسر از چائنیز ڈریگن. نیکسٹ کوشچن از، دا نیشنل اینیمل آف کولمبیا از، آنسر از انڈین کونڈور. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف کیوبا از، آنسر از کیوبن کروکوڈائل. کوشچن نمبر 30، دا نیشنل اینیمل آف سائپرس از، دا رائٹ آنسر از موفلون شیپ. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف ڈینمارک از، لائن از دا رائٹ آنسر. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف ایجپت از، سلادین ایگل از دا رائٹ آنسر. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف انگلینڈ از، بل ڈاگ از دا رائٹ آنسر. نیکسٹ کوشچن از، دا نیشنل اینیمل آف فن لینڈ از، دا رائٹ آنسر از براؤن بیئر. نیکسٹ کوشچن از، دا نیشنل اینیمل آف فرانس از، گیلک روسٹر از دا رائٹ آنسر. نیکسٹ کوشچن از، دا نیشنل اینیمل آف ہنگری از، ٹیورل از دا رائٹ آنسر. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف عراق از، دا رائٹ آنسر از کوموڈو ڈریگن. نیکسٹ کوشچن از، دا نیشنل اینیمل آف آئرلینڈ از، آئرش وولف ہارن اینڈ دا ریڈ ڈیئر از دا رائٹ آنسر. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف اسرائیل از، دا رائٹ آنسر از غزیل. نیکسٹ از، دا نیشنل اینیمل آف جاپان از، دا رائٹ آنسر از فیزنٹ کوئی. تھینکس فار واچنگ. اف یو لائک دا ویڈیو پلیز ڈونٹ فورگیٹ ٹو پریس دا لائک اینڈ سبسکرائب.